تواڈے آقا مولا کملی والے صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت پیروار دا دن تے ربیع الاول دی جنہاں نوں نبی پاک نال پیار ہے بولو، جنہاں نوں نبی پاک نال پیار نہیں بے شک نہ بولو. میرے تواڈے آقا دی ولادت باسعادت پیروار دا دن تے ربیع الاول دی 12 تاریخ. میں اپنے کولوں گل نہیں کیتی بلکہ اونا لوکاں دے عقیدے تے بزرگ اونا نے بھی اس بات کو تسلیم کیتا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت پیروار دا دن ہے تے ربیع الاول دی ذرا گج کے آواز آئے پیروار دا دن ہے تے ربیع الاول دی 12 تاریخ. ذرا غور دے نال سن لو. اے کتاب میرے ہاتھ چ موجود ہے. کتاب کا نام ہے الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ. نواب صدیق حسن خان بپالی غیر مقلد نجدی وہابی مولوی کی کتاب ہے. اگر فقیر محمد اکرم رضوی دا بیان کیتا ہے حوالہ کوئی ماں دا لال غلط ثابت کر دے 50,000 روپیہ نقد انعام ہے. ایسے مسجد ظہور مدینہ دے مین گیٹ گلی وچ کھڑیا کر کے ٹوکر تہن لا جو پکے استام تے لکھ کے دین تیار سر قلم تے خون معاف ہے. اے کتاب الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ اسے کتاب دا صفحہ نمبر 7 دیکھو جڑا میں صفحہ پڑھنا سی وہ نکلا ہے. زیادہ برگردانی کرنے کی ضرورت نہیں پئی اینج کرو اینج کرو اینج کرنا یقین کرو اینج پہلا ہاتھ مارے تو وہی صفحہ نکلا ہے. ہو سکتا کوئی گھر جیاں دے گوڈے موڈے لگ کے کیا رہے آہو کتاب کا جا صفحہ میں کھ کے بخانا سی ہو سکتا وہ تیلا تنیا ہو لگنا جی کوئی تیلا شیلا نہیں تنیا دیکھا تو جو کوئی برقع دورا نہیں کیتا دورا کر دیتا ہے نہ اگلے برقع بھی صاف کرارے بالکل درست. صرف میں وہ صفحے اتنے اپنے قلم کے نال لکیر پھیری ہوئی ہے. کتاب کا صفحہ نمبر 7 لکھیا ہے طیبی نے کہا روزے 2 شنبہ 12 ربیع الاول کو پیدا ہوئے بالاتفاق. اچھی تے آخو سبحان اللہ. کہنا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت پیروار دا دن سی تے ربیع الاول دی ہاں تو کہنے والے نے اس دن نو سامنے رکھیا تے اس کا ذکر کیتا ہے کہ پیر دے دن جہانا دا پیرا گیا پیر دے دل جہانا دا پیرا گیا بے مثال گیا بے نظیر گیا. سب پڑھو پیر دے دل جہانا دا پیرا گیا پیر دے دل جہانا دا پیرا گیا. سینے دندر میرے آقا مولا جہانا دے پیر کملی والے دی محبت دی شمع روشن ایک آواز دے نال
رل مل کے پڑھو. یہ آواز ظہور مدینہ مسجد چو بلند ہوئے، ہواواں فضاواں نل ملدی ملاندی چلدی چلاندی سبز گنبد مکی کملی والے آقا دے روضے تک آواز پہنچے، مدینے والا بھی سن کے راضی ہو جائے. پیار سے محبت نہ رکھو، شرمانے دی ضرورت نہیں، چکنے دی ضرورت نہیں. مسلمانوں سرکار دا میلاد منانے والے ہو، شرمانے تے گالیاں کڈن تو شرماؤ، شرمانے تے گندے تے پیڑے بول بولن تو شرماؤ، لیکن کملی والے صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت والے سونے پیارے بول بول لگیا سانو شرمانا چاہیے. ایک وانا رل مل کے پڑھو. پیر دے دل جہانا دا تیرا گیا، پیر دے دل جہانا دا تیرا گیا، بے مثال گیا بے نظیرہ گیا. مل کے کہہ دو سبحان اللہ. تو جو فرمانا اے حوالہ میں پیش کیتا ہے، ہو سکتا ہے کوئی غیر مقلد آخر دی اسی کوئی ایس مولوی دے مقلد ہاں، اسی تے کوئی یہ تقلید نہیں کی تھی، لہذا ساڈے نزدیک اس مولوی دی بات کوئی حیثیت نہیں رکھتی، کوئی وقت نہیں رکھتی. اسی آنے چلو جی نہیں منتے تے نہ منو، دسو تسی منتے کیویں ہو؟ کہندے نے جناب اساں دی تحقیق وے، اساں دا جناب جی مطالعہ اے دس دے کہ نبی کریم دی ولادت 9 ربیع الاول تے وفات 12 ربیع الاول. میں محمد اکرم رضوی اس بات دعوت فکر دے گا، دعوت غور کو فکر دے گا. لڑائی نہیں، جھگڑا نہیں، فساد نہیں. تیری تحقیق اگر نام ولادت 12 نو وفات تے مہربانی کرو جناب تسی 9 نو نبی دا میلاد منا لو، 12 نو اپنے بوئے اگے پھوڑی پا. بچی کے بجی دے گھر کو جی جمے انہوں اپنے بچے دے اپنے گھر بچے دے پیدا ہونے دی خوشی ہوتی ہے کہ نہیں ہوتی؟ جنہوں ہوتی ہے بولو، جنہوں نہیں ہوتی شاید بولو کیوں بھائی اپنے گھر بچہ پیدا ہوئے خوشی ہوتی ہے کہ نہیں ہوتی؟ جنہوں ہوتی ہاتھ کھڑا کرو. کیا بھائی اپنے گھر میں بچہ پیدا ہوئے لڑکا رب کریم عطا کرے تو خوشی ہوئے گی کہ نہیں؟ جدن پتر ہوئے ادن خوشی ہوئے گی کہ نہیں؟ اپنے گھر پتر جمے خوشی منانے ہاں، نوٹاں دیا سوٹاں کرنے ہاں، مٹھائیاں ونڈنے ہاں، مبارکبادیاں لیندے بھی ہاں تے دیندے بھی ہاں. معلوم ہوتا ہے جدن پتر ہوئے ادن سارے خوش، جدن آمینہ دا لال آئے کیا بھائی؟ ہاں اگر تیری تحقیق ہے نام ولادت تو میں دعوت دینا جھگڑا نہیں فساد نہیں، تو مہربانی کر تے نام نبی دا میلاد منا، نام نبی دے پیدا ہونے دی خوشی کر. جی اپنے گھر میں منڈے کے جمن دی خوشی کرنی جائے دے، آمینہ دے لال دی آمد دی خوشی کرنی نہیں، تو نام نبی دا میلاد کر. جدن جناب جی وہ بچہ مر جائے تو جہرے دن مر جائے پھر جناب